الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عبادي ليس لك عليهم سلطان. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين. اللہ تبارک و تعالی دی حمد و ثنا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی لہو تحیت و ثنا دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد معزز سامعین و ناظرین، حاضرین و منتظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جناب دے اس گاؤں دے اندر لادوے شریف پہلی مرتبہ بندہ ناچیز خطاب واسطے حاضر ہویا. برادرم محمد زمان صاحب دے بیٹے دی سالانہ پیدائش دی محفل. ہاں جی، اللہ تعالی انہاں دے اولاد نو نیک سیرت بنائے. رب کائنات جل وعلا اساں سب دی حاضری نو قبول فرمائے. بڑا انتظار کیتا ہے جناب نے، یقیناً تھک گئے ہو، تہاڈیاں اکھاں دس دیاں نے پیاں. لیکن کوئی گل نہیں، نیکی دے کماں وچ دیر سویر نیر ہوندی رہندی. محفل لمبی ہوئی ہے یا چھوٹی ہوئی ہے یہ معنی نہیں رکھتی. معنی یہ چیز رکھتی ہے کہ رب کائنات اپنی بارگاہ وچ قبول فرمائے. اللہ تعالیٰ بہنا آنا
سننا سنانا قبول فرمائے، اپنی رحمت فرمائے، تے فرعون دا بھی مل پہ جائے گا، بین دا بھی مل پہ جائے گا، انتظار کرن دا بھی مل پہ جائے گا۔ دوستو جناب دے سامنے ہن میں کچھ بھی نہیں بیان کرنا، تسی اگے ہی بڑا انتظار کر بیٹھے ہو، بس ایک دو گلاں نصیحت دیاں کر کے تے جلدی جلدی تانوں بسترے دے قریب کرنے ہیں۔ ذوق نال بولو سبحان اللہ۔ ویکھیا بسترے دا نام سن کے کھڑکے۔ زیادہ دیر حائل نہیں رواں گا تہاڈی نیند اور تہاڈے درمیان، لیکن تسی ایک دھیان رکھو کہ جنی دیر خطاب ہوئے تساں اینجی توجہ نال بہنا ہے تاں جلدی بسترے چ پہنچو گے۔ ایک واری بولو سبحان اللہ۔ دوستو اللہ تعالی نے بندے دے واسطے 5 جہان پیدا فرمائے۔ کنے جہان پیدا فرمائے؟ 5۔ ایک عالم ارواح ہے، جدوں حالے جسم نہیں بندا پھر بندہ عالم ارواح چوں ماں دے پیٹ وچ بنے جسم دے اندر منتقل ہوندا ہے۔ وہ دوسری زندگی ہوندی ہے جدے اندر روح جسم ملدے تے ہیں لیکن عمل کرن سوچ بچار دے مکلف نہیں ہوندے، اچھائی برائی دے مکلف پھر بندہ دنیا وچ آوندا ہے۔ اے دنیا ہے جدے وچ اساں اکھ کھولی ہے، اے دے وچ چنگائی برائی اچھائی سارا کچھ اے دے اندر بندہ آ گیا۔ اے دے وچ مولا تعالی نے ساڈے واسطے فرق تمیز واسطے عقل، ہدایت دے راہ نو پچھانن واسطے دل اور ایمان، نبیاں دی ہدایت، قرآن کتاب دی ہدایت، اولیاء اللہ، کائنات دے ذرے ذرے وچ رب دیاں نشانیاں، کیویں ایک بیج جیڑا کہ ٹھوس ہوندا ہے زمین وچ جاندا ہے، پانی تے مٹی دے اندر رہندا ہے، پھر او بیج ہی ایک تناور درخت بن جاندا ہے، او دے اوتے پھل پھل میوے پتے ہریالی سارا کچھ ہوندا ہے۔ کون ہے جیڑا اس ہر شے نو تیار کردا ہے پہچانن واسطے؟ اللہ دی پہچان نشانیاں کائنات دی ہر شے وچ جیڑیاں کہ بلندیاں نے بندے نو کہ بندیا غور کر، پیدا کرن والے نو پہچان تے اپنا آخرت دا راہ سیدھا کر لے۔ اے دے وچ ہدایت بھی ہے، گمراہی بھی ہے، کفر بھی ہے، اسلام بھی ہے، پاک بھی ہے، پلیت بھی ہے، حق بھی ہے، باطل بھی ہے، سچ بھی ہے، جھوٹ بھی ہے، نیکی بھی ہے، بدی بھی ہے، ہر شے اس دنیا دے اندر بندے نے ایدے وچ تمیز کر کے اچھے اعمال کر کے سونے راہ تے چل کے اللہ تعالی دی مرضی دے مطابق کوشش کر کے اپنی آخرت واسطے ذخیرہ کرنا ہے، اپنے نیک اعمال دا جڑے پیدا کرن والے نو بھی پسند ہون تے او دے محبوب نو بھی پسند ہون، کیونکہ اے دے تو بعد جہان ہے جڑا کہ مسافر خانہ دنیا دا ختم ہویا، اگے پھر برزخ ہے، کسے خوش نصیب نو کفن دفن نصیب ہو جاندا ہے، کوئی سڑ کے مر جاندا ہے، کوئی پرزے پرزے ہو کے مر جاندا ہے، کیویں کیویں دی موت ہوندی اے وے کہ مولا ایمان دے
تے پھر پاویں روڑی دے دے، پاویں ٹرک دے ٹائر تھلے دے، پاویں بجلی نال مارے، پاویں اگ نال ساڑے، پاویں ریل تے پٹری دے اتے بندہ رب سونا موت دے وے ایمان نال دے چھڈے تے جسم نام ہی رہا تے چل رب دی بارگاہ وچ تے رہ جائے گی نا۔ اگے انتظار ہے پھر قیامت تک دا حشر دے میدان دے برپا ہون دا، او قبراں وچ کرنا ہے، برزخ وچ کرنا ہے، ہر کسے نے اوتھے رہنا ہے، جنج دے اعمال کیتے ہون گے اونج دا اوتھے بندوبست مل جائے گا۔ پھر قیامت والے دن حشر دے میدان وچ مولا کائنات حساب کتاب کر کے دو ہی مکان انہیں بنائے نے جڑے انہیں دنیا دی زندگی دی محنت دے بدلے دینے نے، یا ایک جنت ہے یا ایک دوزخ ہے۔ تیسری شہر رب نے قیامت والے دن بنائی، تیسرا کوئی کوٹھا نہیں کہ جدے وچ وہ باڑے گا کہ جیڑا بندہ دنیا وچ نبیاں پیغمبراں دے پیچھے ٹردا ہے کتھے جائے گا؟ بولو تے صحیح نا، جیڑا بندہ نبیاں پیغمبراں دی تابعداری کردا ہے کتھے جائے گا؟ جیڑا بندہ شیطان دی تابعداری کردا ہے کتھے جائے گا؟ تے جیڑا بندہ نبیاں پیغمبراں دا ہو کے نبیاں پیغمبراں دے نال نسبت جوڑ کے شیطان دے پیچھے جائے، او دے واسطے کوئی تیسرا ٹھکانہ رب نے بنایا ہے؟ مومناں دی ہو گئی جنت، کافراں دی ہو گئی دوزخ۔ تے اے جڑا وچوں مومن بھی ہوندا ہے نقل بھی غیراں دی کردا ہے، اے دا کوئی تیسرا ٹھکانہ رب نے بنایا؟ انہیں بھی کتھے جانا ہے؟ استاداں پیچھے، انہیں بھی اپنے استاد پیچھے جانا ہے۔ تو میرے دوستو اے دنیاوی زندگی ہے، اس زندگی دے اتے ہی دار و مدار ہے بندے دی آخرت دا۔ ہن ایسے زندگی وچ محنت ہونی ہے، ایسے زندگی وچ تمیز ہونی ہے، ایسے زندگی وچ اساں کچھ کمانا ہے۔ او کیے جیڑا سانو فائدہ دے گا، کیے جیڑا سانو نقصان دے گا، کیڑیاں چیزاں نے جیڑیاں اللہ تعالیٰ نے ساڈی نجات، سانو رحمت، مغفرت، بخشش، جنت اور اپنی رضا واسطے دتیاں نے، کیڑیاں شیواں ایسیاں پیدا ہوئیاں نے جیڑیاں سانو مغفرت، جنت، بخشش، اللہ تعالیٰ دی رضا تو کڈ کے تے دوزخ، لعنت، نحوست اور زحمت دے اندر پان آلیاں نے۔ رب دا قرآن ویکھنے آ، مصطفیٰ دا فرمان ویکھنے آ۔ ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ارشاد ربانی فرمایا رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر عارف کھڑی میاں محمد بخش جس کتاب دی تعریف کر دیاں فرماندے نے، اے قرآن نورانی شیشہ جیڑا سدھا راہ وکھاوے، اے قرآن نورانی شیشہ جیڑا سدھا راہ وکھاوے، پڑھ سن کے جو عمل کرے سی او سدھا جنت جاوے۔ اوے پڑھ سن کے جو عمل کرے سی او سدھا جنت جاوے۔ ارشاد ربانی فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا
ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ. ذرا توجہ نال تے بولنا سبحان اللہ. میرا پروردگار فرماندا ہے بے شک او لوگ جڑے ایمان لے آئے اللہ تے فرشتیاں تے کتاباں تے نبیاں تے آخرت دے دن دے حساب تے. رب فرماندا ہے جڑے ایمان لے کے آئے وعملوا الصالحات اور انہوں نے نیک اعمال اختیار فرمائے اچھائی دے رستے تے چل دے رہے اللہ دے قرآن دی ہدایت تے چل دے رہے اللہ دے پاک نبی دی سنت دے پابند رہے. جدھر اللہ دا حکم ہویا ٹر پیندے سن جدھروں رب نے روکے آئے اس پاسوں رک پیندے سن. نبی نے جدھر ٹوریا ٹر پینا ہے جیڑی شے نو نبی نے منع فرمایا ہے ادھروں منع ہو جانا ہے. وعاملوا الصالحات انہوں نے اعمال نیک تے اچھے اختیار فرمائے او برے اعمال والے پاسے ہوئے نہیں اچھے اعمال اختیار کر دے رہے. رب العالمین جل مجدہ الکریم فرماندا ہے او ساری کائنات نالوں اعلیٰ نے اچھے نے شان والے نے. کی مطلب ہوئے گا تہیا قلبی مومن پابند پاک نبی دا نیک اعمال کرن والا مگر جے رب دا فرشتہ بھی زمین تے آوے گا وہ بھی ایدہ روپ دھاڑ کے آوے گا. فرشتہ انسان دی شکل اختیار کر رہا ہوئے کادے واسطے تاکہ پتہ لگے لوگانوں او لوگوں او زمین دے اتے ٹرن والے جڑے پاک نبی دے غلام ہوندے نے نورانی فرشتے بھی انہاں دے عمل ویکھ کے انہاں دے اتے رشک کر دے نے. اللہ فرماندا ہے او کائنات دی ہر شے نالوں افضل نے جڑے نیک اعمال اختیار فرماندے نے. ایتھے میں بحث نہیں کردا اولیاء اللہ عام فرشتیاں نالوں افضل نے مومن اولیاء اللہ عام فرشتیاں نالوں افضل نے اللہ دے نبی تے رسول مرسل فرشتیاں نالوں افضل نے تے جڑے عام مومنین ہیں او زمینی عام فرشتیاں نالوں افضل نے. جڑے نیک دے تابعدار صالح لوگ ہوئی اولیاء اللہ. غور فرما خدا دے بندیا فرمایا مومن جڑا ایمان والا وے عمل صالح اختیار کردا ہے اس کائنات دے ہر شے تمام مخلوق نالوں اعلیٰ تے افضل ہے. فرمایا جزاؤہم عند ربہم انہاں دے رب دے کول پھر انہاں دا بدلہ کیے او بدلہ سن جڑا اللہ نے نیکیاں کماون والیاں واسطے تیار فرما کے رکھیا ہوئے. فرمایا جنات عدن تجری من تحتها الانہار او جنت جیڑی موتیاں نال تیار کیتی گئی ہے جدے تھلے نہراں پیاں چل دیاں نے موتیاں جڑی جنت ہیرے جواہرات او دے اندر لگے ہوئے نے او دے وچ نہراں پیاں چل دیاں نے خالدین فیہا ہمیشہ رہیں گے پھر اس جنت دے اندر. اللہ تبارک و تعالی اتھے ہمیشہ رکھے گا آبادا رضی اللہ عنہم. اللہ فرماندا ہے اللہ انہاں تے راضی ہو گیا ورضوا عنہ اور اللہ تے راضی ہو گئے. ذالک لمن خشی ربہ اے اس واسطے انہاں نو عطا فرمایا ہے کیونکہ اپنے رب دی بارگاہ وچ کھڑے ہون تو ڈر گئے سن قیامت والے دن
کیویں پیش ہوواਂਗੇ مالک دی بارگاہ وچ ہنے ہی نیک اعمال کر لئیے ہنے ہی برائی تو بچ جائیے شیطانی راواں تو بچ جائیے میرا پروردگار فرماندا ہے او دنیا دے اندر ڈر جو گئے سن تاں میں مولا نے موتیاں جڑی نہراں والی جنت دا مالک بنا چھڈیا ملیا کی ہے جنت کیڑی جدے ہیرے جواہرات لگے عاشق کدا بنیا دنیا میں بڈی دا جنہیں آرٹیفیشل زیور پائے وہ جڑے ہفتے دساں دینا انہاں دی کلی بھی لے جاندی تے جنت وچ کی ہونے نے سچے موتی کنداں تے چھتاں تے تخت تے تاج تے ہر شے دے اوتے اللہ نے موتیاں نال سجاوٹ کیتی ہیرے موتیاں نال پھر جنت ملی جنت دے اندر ہمیشہ دا قیام ملیا نال کی ملدا پیا پروردگار نے نال دتی ہے اپنی رضا وردو عنہ رضی اللہ عنہم وردو رضا لبی جن نے گندے پانی دے قطرے تو ایک خوش شکل انسان بنایا کوئی خوش شکل ہوندے نے کوئی بد شکل ہوندے نے یہ اپنے اپنے شکل ہوندے اللہ نے گندے پانی دے قطرے تو ایک شکل دی پورا نمونہ بنایا وہی پانی باہر نکلدا ہے بندے نو اپنے پانی تو نفرت ہوندی ہے وہی پانی مولا اپنی قدرت وکھاندا ہے اس پلیت پانی دے قطرے تو انسان دی شکل تیار کر دیندا ہے اج انسان ہے اج اچھی جگہ تے بیٹھا ہے اج بولدا ہے پیا اج 50 بندہ سندا ہے پیا کل حقیقت کی سی گندے پانی دے قطرے تو نکلے کریمی کدی ہے اس بے نیاز دی بولو تے صحیح نا کریمی کدی ہے پھر اس اللہ نے کرم کیتا ہے پھر دنیا وچ پھر کوئی دوست کوئی محبت کردا کوئی پیار کردا کوئی نیڑے نہ بوے تے انہوں سکون نہیں لبدا ہوندا انسان نال ایویں کہ نہیں توجہ نہیں فرمائی جی تو انہیں جن نے اتنا کرم کیتا سی نا کہ ایسی بد حالت جیڑی کے پلیتی ہے جیڑی کے بدبو ہے قابل نفرت ہے اللہ نے اوتھوں چک کے قابل عزت بنایا خوشبودار بنایا پاک بنایا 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 اللہ فرماندا ہے جنوں میں انج بنایا سی او دے تے کی ہو گیا میں راضی کی دے دتی اونوں بولو تے صحیح نا رضا دتی کا دے نال ہے ان الذين آمنوا وعملوا الصالحات ایمان تے عمل بولو تے صحیح نا ایمان تے عمل رب نے اے نہیں فرمایا کہ میں ملنگاں نو دے چھڈی اے نہیں فرمایا میں مولویاں نو دے چھڈی اللہ نے فرمایا ایمان ہووے عمل نیک ہووے میں پروردگار نے جنت دے چھڈی دنیا وچ کٹھا کرن والا کی ہویا پھر بولو تے صحیح نا ایمان تے عمل صالح ایمان تے عمل صالح کی ہے جیڑا اللہ نے قرآن وچ دسیا ہے مصطفیٰ نے اپنی زندگی وچ کیتا ہے نبی دے یاراں نے جدھر بلایا ہے وہ عمل صالح ہے نیک ہے اچھا ہے بندے دی نجات واسطے تے اللہ دی رحمت واسطے کافی ہے کٹھا کی کرنا ہے ایمان اور عمل اے دو ہی شے اساں اپنے دامن وچ ویکھنا ہے کہ ایمان تے عمل صالح ساڈے کول ہے کنا ایک جمع کیتا ہے اسی ایمان ساڈا اے وے کہ سارا دن بازار وچ رہیے نا سارا دن بازار وچ
سانوں اذان سن کے خدا دا گھر نہیں یاد آਉਂਦਾ جدو پیشاب آਉਂਦਾ نا ادو آندے نے وہ یار دسی مسجد کہڑے پاسے اے ساڈے ایمان نے نماز دا وقت ہوئے گا اذان ہوئے گی مؤذن اللہ دا بلاوا سنائے گا لوگو آ جاؤ کامیابی وال یہ دے کانے چو آواز نہیں پہنی یہ مسجد وال نہیں جائے گا جو ہی اینو بھار پہن لگنا ہے مسانے تھے انہیں پوچھنا کہ اے ایمان رہ گئے نے ساڈے حالانکہ پیشاب کر لگیا تو تھانہ لبنا چاہیے بولو دے صحیح نا خدا دے بندیا ایمان اور عمل صالح یہ جمع کرنا ہے ایمان کیے اللہ تے اللہ دے محبوب دے نال نسبت والی جیڑی بھی شے ہوے کائنات دے اندر اس ہر شے نال پیار کردا ہوے رب دے محبوب دے دتے ہر تحفے دا احترام کردا ہوے فرض تو لے کے سنت تک میرے پاک نبی سرکار دا تابعدار ہوے اللہ دے محبوب دی کوئی ادا کوئی پسند کوئی عمل کوئی خوبی کوئی بھی چھڑدا نہ ہوے جس راہ تے نبی نے بلایا ہے ٹوریا ہے پکاریا ہے اسے راہ دے اتے پکا رہ جائے اینو ایمان تے عمل صالح کہندے نے تے مسجد اللہ اکبر مسجد دا مقام کی ہے میرے کملی والے حبیب نے فرمایا اگر کسی نے دنیا میں جنت دے جانا ہوئے مسجد چلا جائے فرمایا مسجداں جنت دے ٹکڑے نے قیامت ہونی ہے نا زمین بھی فنا ہونی ہے آسمان بھی فنا ہونا ہے پتھر پہاڑ ہر شے اللہ نے ساری کائنات میں برباد کر دینا ہے لیکن جیڑیاں مسجداں نے جیڑیاں اللہ دے سجدے واسطے بنائیاں گئیاں نے انہاں نو انجی چوک کے میرے پروردگار نے جنت دے نال رکھ دینا کتے رکھ دینا ہے فرمایا جن نے جنت جانا ہوئے دنیا ہے وہ مسجد چ آ جائے کتے آ جائے ہو تے سانو مسجد دی لیٹرین لبدی ہے بس لیٹرین ساڈی گٹر نال سلام دعائے اللہ ایمان عمل صالح ہووے تے رب کائنات جلا والا فرماندا ہے رضا بھی دے دیاں گا جنت بھی بولو تے صحیح نا توجہ ہے کہ نہیں ہن کیڑی شے ہے جیڑی دنیا وچ نہیں چاہیے پڑھا رب دا قرآن ذوق نال بولو نا سبحان اللہ ارشاد ربانی فرمایا ان الذين كفروا من اهل الكتاب والمشركين في نار جہنم خالدین فیہا اولئک هم الشر البریہ بے شک جنہ لوگاں نے کفر کیتا اہل کتاب ہون یا مشرک ہون یہودی تے عیسائی ہون یا مشرک ہون اللہ تعالیٰ فرماندا ہے وہ جہنم دی اگ وچ ہمیشہ رہن گے اور وہ ساری کائنات نالوں برے نے ساری کائنات نالوں کی نے بولو برے نے کی نہیں چاہیدہ کفر نہیں چاہیدہ تے شرک تے پھر بائیاں سپارہ کھولو تے دوسرا ورقہ کھولو رب العالمین فرماندا ہے لا تطع الکافرین والمنافقین فرماندا ہے اے سنن والے کن کھول کے سن لے لا تطع نہ تابعداری کری نہ مگر چلی لا تطع الکافرین والمنافقین اے مسلمانا نہ کافراں دے پیچھے جاویں نہ منافقاں دے پیچھے جاویں اگر جانا ہووے میرے پاک محمد کریم رسول دے پیچھے جاویں
ادھر ویکھو اللہ وحدہ لا شریک مولا سونے نے صاف لفظاں وچ دس چھڈیا او بندیو خدا دیو اس دنیا دی زندگی دے اندر تسی جمع کرن آئے ہو اپنی آخرت دے واسطے ذخیرہ کرن آئے ہو کوئی سامان چاہیے تانوں میں تانوں اے دنیا تاں دتی ہے تاکہ اپنے آن والے دن واسطے آن والے مقام واسطے تسی اپنے واسطے کچھ خزانہ جمع فرما لو تے خدا دے بندے او دے اندر کفر نہ ہوندے آجے شرک نہ ہوندے آجے کافران دی تابیداری نہ ہوندے آجے اگر جمع کرنا ہوئے ایک ایمان جمع کر دے رہے آجے دوسرا نیکیاں جمع کر دے رہے آجے پیر باؤ فرمان دے جو دم غافل سو دم کافر سانو مرشد سبق پڑھایا سنیا سخنی تے گیاں کھل اکھیاں اساں چت مولا ول لایا ایسا عشقی کمایا مرن تھی اگے مر گئے باہو باہو مرن تھی اگے مر گئے باہو تا مطلب نو پایا توجہ نال بولو سبحان اللہ ہن ایمان جمع کرنا ہے عمل نیک جمع کرنے نے اور کافراں دی منافقاں دی تابعداری نہیں کرنی کفر نہیں لینا شرک نہیں لینا میرے پروردگار نے واضح فرما چھڈیا او بندیو خدا دیو انہاں شیواں تو بچے ہو تے اے شیواں جمع کر لیا جے اللہ رب العالمین نے دوسرے مقام تے فرمایا وَأَمَّا من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى فرمایا جیڑے لوگ ڈر گئے اپنے پروردگار دی بارگاہ دے اندر کھڑے ہون تو قیامت دا دن ہونا ہے حساب کتاب دا دن ہونا ہے مالک دی بارگاہ وچ پیشی ہوے گی انبیاء قطاراں بنا کے کھڑے ہون گے 1.25 لاکھ کم و بیش انبیاء موجود ہون گے جڑے ہدایت لے کے آئے تیرے میرے واسطے انہاں نبیاں دے سامنے اپنے مالک نو کی منہ وکھاواں گا اگر برے
اعمال کر کے گیا تے حضور نے اللہ فرماندا ہے جنہیں اے گمان کر کے خوف دل وچ رکھ لیا ونہا النفس عن الہوا اور اپنے آپ نو برائی تو روک لیا برے رستے تو روک لیا رب فرماندا ہے اے ہی بندہ ہے جنوں میں جنت ٹھکانہ دے چھڈیا کیڑا جیڑا برائی دے راہ تے ٹریا نہیں برائی آئی ہے انہیں ویکھیا برائی ہے انہیں اپنا پیر ہٹا لیا روک لیا انہیں اس رستے تو انہیں کہا نا میں اپنی خواہش تے چھڑ سکنا وا مگر اللہ دے رسول دی تابعداری نہیں چھڑ سکتا خدا دے حبیب دی تابعداری فرمایا رب فرماندا ہے میں انہوں جنت دیاں گا کی دیاں گا وَأَمَّا مَن طَغَى فَأَمَّا مَن طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى جن نے سرکشی کی تھی اور دنیا دی زندگی نو ترجیح دیتی انہیں سمجھا آخرت ویکھی جائے گی اے جان مٹھا اگلا کس ڈٹھا اے دنیا ہے ویکھو نا برادری اچ بھی تے رہنا ہے ویکھو جی دنیا ترقی کر رہی ہے آخر ویکھو جی اسی کی کریے چشتی کلے ہی آ گئے نے ویکھو جی او جی فلان جن نے دنیا دی زندگی نو ترجیح دیتی گل تے تہاڈی سچی ہے پر کھاواں گے کتھوں نوکری کیویں لگاں گے فلان فرمایا دنیا دی زندگی نو ترجیح دے دیتی اللہ تعالیٰ دے حکم تو منہ موڑ لیا رب سونا فرماندا ہے میں دا ٹھکانہ جہنم وچ بنا دیاں گا کتے بنا دیاں گا مثلا بندہ ٹردا 8 دنوں بعد وال ود گئے نے کناں دے چڑھن لگ پئے نے ٹردے آندا چلو جامت کراؤ نا وال کٹاؤ نا توجہ ہے نا حمام دے اتے جاندا ہے حمام دے اتے جا کے تے اونوں آندا ہے تصویراں لگیاں ہوندیاں نے کوئی چھلے منہ ہوندے نے کسے دا سر انج ہوندا ہے جویں باندر دا پچھواڑا ہوندا ہے کوئی کس طرح ہوندا ہے کوئی کس طرح ہوندا ہے انہاں تصویراں جیڑیاں پوری دنیا ہے ہر کوئی انہاں دے نک ویکھ کے پہچان جاندا ہے کہ اے مسلمان تے چھڈ پاکستان دے ہی نہیں ہر کسے نوں یہ پتہ ہوندا ہے کہ مسلمان ہونا تے بڑی دور دی گل ہے پاکستان دے بھی نہیں تے انہاں کافراں ول انگلی کر کے آندا ہے انج دی میری تصویر بنا دے جامت انج دی کر دے ادھروں وٹ دے پچھوں چھل دے تھوڑا جا اونچا کر دے اوتے تھوڑا جا بودا بنا دے حجامت کرن گیا تے تابعداری کدی کیتی سناواں پاک نبی دا فرمان مشکات شریف دی حدیث کتاب الاداب دے اندر کتاب الادب دے اندر میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ایک صحابی حضور دی خدمت عالیہ دے اندر جمع ہوئے حاضر ہوئے انہاں دے نال ایک بچہ سی او دے وال انج سن میرے پاک نبی سرکار نے اونوں تشبیہ کیویں دتی او دے پاسیاں تو وال کٹے ہوئے سن او دے سر دے اوتے والاں دا گچھا ہے سی میرے پاک نبی سرکار نے فرمایا انج وال نہ بنایا کرو جویں آسماناں دے اوتے بدل آ جاندے نے فرمایا یا سارے لوا دیا کرو یا سارے چھڈ دیا کرو ادھے اتار دینا ادھے رکھ لینا فرمایا اے میری شریعت جائز نہیں پاسے تو لوا لے نے اتنے رکھ لے نے حضور نے فرمایا انج نہ کریا کرو جویں آسمان تے کتے بدل ہوندا ہے کتے نیلا دسدا ہے کتے پھر بدل دی ٹکڑی ہوندی ہے کتے بدل ہے کتے آسمان ہے فرمایا یا سارے ہی لوا دیا کرو تو یا سارے ہی بولو تے صحیح نہ
تے اپنے رسول نو چھڈ کے تے ٹریا کافر پیچھے، تے پھر آندا ہے میں اسی الحمدللہ عاشق رسول ہاں، اسی مسلمان ہاں، مولوی صاحب کلمہ پڑھنے والے نے تے بخشے ہی جانا ہے، جنہیں کلمہ پڑھ لیا حضور دا داخل الجنہ انہیں تے جنت وچ جانا۔ مولویاں نے ایویں ہی شرطاں بنائیاں ہوئیاں، مولویاں نے تے ایویں پابندیاں لائیاں ہیں نہ سونیا، جویں کہ سم فون کران واسطے ہوندی ہے پر انہوں موبائل وچ پانا پیندا ہے، او تے ایزی لوڈ کرانا پیندا ہے، پھر کمپنی نال رابطہ کر کے کنیکشن چالو کرانا پیندا ہے۔ کلمہ بھی جنت واسطے رب نے دیتا ہے، پر جنتیاں دی تابعداری کران گے تے رب جنت عطا فرمائے گا۔ ہاں جی، جنت دے مالک اللہ دے نبی نے، اللہ تعالیٰ دے انبیاء ہدایت لے کے آئے نے جنت دی، اس ہدایت تے ٹرنا پینا ہے۔ کلے کلمے نال جنت لب دی تے عبداللہ بن ابی نو بھی لب جانی سی، او تے نماز بھی کملی والے دے پیچھے پڑھدا سی۔ کلے کلمے نال نہیں لبنی، کلمہ بھی پڑھنا پینا ہے تے کلمے دے دشمناں نو دشمن بھی بنانا پینا ہے۔ سونے نبی دی حدیث سنو ذرا غور نال بولو سبحان اللہ۔ میرے آقا انعامدار سرکار نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اے میں تیسرے طبقے دی نشاندہی پیا کرنا ہاں کہ ایک تے جنت جان گے، دوسرے دوزخ جان گے، مومن جنتی کافر دوزخی۔ سوچنا اے وے جڑا ہووے مومن چلے کافراں دے پیچھے، پڑھے کلمہ چلے کافراں دے پیچھے، اے دے واسطے رب نے کوئی تیسری تھاں نہیں جے بنائی، اے انہاں دے تھلے ہی جائے گا جنہاں دے تھلے دنیا وچ لگ کے رہندا سی۔ میرے سونے نبی دی حدیث ہے، صحیح حدیث ہے، کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا، اللہ تبارک و تعالی ایک اعلان کرن والے فرشتے کولوں اعلان کرائے گا۔ اے فرشتے اعلان کر دے، کی اعلان ہوئے گا؟ این الظالم، ظالم لوگ کتھے نے، ظلم کرن والے لوگ کتھے نے، واشباہ الظالم، اور ظالماں ورگیاں شکلاں بنان والے لوگ کتھے نے، واشباہ الظالم واعوان الظالم، اور او لوگ کتھے نے جڑے ظالماں دے مددگار ہوندے سن، جڑے ظالماں نو قلم بنا کے دیندے سن، جڑے ظالماں نو دوات دیندے سن، سیاہی پا کے صفوف پا کے دیندے سن، او کتھے نے؟ رب سونا فرمائے گا سارے نو جمع کرا لو، او اعلان کرن والا اعلان کرے گا ظالماں نو بھی لے کے آو، ظالماں ورگیاں بوتھیاں بنان والیاں نو بھی لے کے آو، ظالماں دے مدد کرن والیاں نو بھی لے کے آو، سارے نو جمع کر کے لوہے دے صندوق دے اندر پا کے میرا پروردگار کٹھا ہی جہنم دے اندر پا دے گا۔ ظالماں دے ظلم کیتا، اپنے انجام نو پہنچے، ظالم دے دوزخ جا رہے آوے، اشباہ الظالم، ظالماں ورگیاں شکلاں بنان والے، شکل ظالماں ورگی کیویں بندی ہے؟ اوویں بندی ہے او جڑے اقوام متحدہ وچ بیٹھ کے فیصلے کرن مسلماناں دے اوتے بمب مروان، عراق دے اندر، لیبیا دے اندر، لبنان دے اندر، فلسطین دے اندر، انہاں ظالماں ورگیاں حجامتاں مسلمان بنواوے حماماں دے جا کے، انہاں وانگو داڑیاں دیاں کٹاں بنواوے، انہاں وانگو سر دے وال کٹواوے، انہاں وانگو اپنا جناب مچھاں بنواوے، انہاں وانگو جا کے اکھاں دے بروٹے بنواوے، حجامتاں دے ڈیزائن انہاں کافراں والے بناوے۔ او جڑے کافر نے، مشرک نے، شرک جیسا ظلم بھی کر دے نے، اللہ دی زمین دے اوتے اللہ دے بندیاں نو بمب مار مار کے پورا پورا پنڈ، شہر، صوبہ تے ملک ساڑ دیندے نے۔ ایسے ظالماں ورگیاں شکلاں بنان والا او میرے دوستا او کوئی ہور نہیں ہونا، او آپ
ہی ہوواਂگے جڑے انہاں ورگے بوتھے بنان والے ہیں۔ اللہ سونا دا پاک نبی فرماندے نے میرا رب اعلان کرا کے جس جہنم میں چونا نو سٹے گا اسے جہنم دے اندر انہاں ورگیاں بوتھیاں بنان والیاں نو سٹے گا۔ جاگ انسانا جاگ انسانا نہ کر نیند پیاری او جاگ انسانا جاگ انسانا نہ کر نیند پیاری اس مسافری خانے اندر لٹے گئے کئی پیو پاری اس مسافر خانے اندر لٹے گئے کئی پیو پاری۔ میاں صاحب آندے نے سونیا جاگ سونیا جاگ اے مسافر خانہ ہے دنیا دا۔ کئی بپاری آندے نے اس منڈی دے اندر تے آ کے آندے نے جنت لین مغفرت لین رحمت لین فضل لین مولا دی رضا لین کملی والے دے قدماں وچ تھاں لین لے بیندے نے جہنم کما بیندے نے پیڑے اعمال۔ میاں صاحب آندے نے سمینا جاگ کے رویں جاگ کے رویں ایمان اپنا ضمیر اپنا دل اپنا جگا کے رکھی لٹیا نہ جاویں میاں شیر محمد شرک پوری آنگو چنگے سودے تے ہاتھ پاویں۔ اللہ حضور نے کی فرمایا چلو ظالم دے دوزخ گئے اشباہ الظالمہ جڑے ظالمہ ورگیاں صورتاں بنا ظالمہ ورگیاں صورتاں دس ظالمہ ورگیاں صورتاں کون کون بنانا ہے سر پہ دستار کتھے گئی پگ گئی پف آیا میرے نبی نے فرمایا سی العمائم تیجان العرب پگاں مسلمانہ دا تاج نے پگاں مسلمانہ دا تاج نے آج تاج ساڑھے کتھے جاندے نے کتھے نے شہنشاہ ہی نہیں رہے تو تاج کتھوں ہونے مسلمان شہنشاہ ہوندے کتھے گئے تاج ساڑھے ہر نبی نے سر کجے ہے ہر نبی نے کپڑا رکھے ہے اللہ ظالمہ دی مدد کرنا لے حضور نے فرمایا رب سارے نو کٹھا کر لوہے دے صندوق وچ پا کے تابوت من حدید فیرما بہم فی جہنم سارے نو کٹھا کر کے تے پھر کٹھیاں دوزخ وچ چھوڑ دیتا جائے وہ جڑا مسلمانہ دے بم مارے او دا پتلا تے ساڑ سکدا مسلمان اج دا لیکن جڑی او دی حلیہ او دی شکل خود بنائی ہے اپنا سوٹ نہیں ساڑ سکتا جڑا دنیا دا بدترین ظالم ہے انہیں پایا کیوں ہوندا ہے پینٹ کوٹ تے رحمت والے نبی دے امتیاں نے کی پایا ہوندا ہے اتھے ہی اندازہ لا سکنے کہ کون ظالم نے تے کون امن والے نے
ਜਿਹੜੇ ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਲਿਬਾਸ ਤੋਂ ਬਗੈਰ ਆਪਣੇ ਤਾਲੀਮੀ ਇਦਾਰੇ ਵਿੱਚ ਦਾਖਲ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ, ਸਮਝ ਲੈਣਾ ਉਹ ਜ਼ਾਲਿਮ ਨੇ, ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਹਾਮੀ ਨੇ ਤੇ ਮਦਦਗਾਰ ਨੇ। ਉਹ ਤੈਨੂੰ ਵੀ ਜ਼ਾਲਮਾਂ ਨਾਲ ਰਲਾ ਕੇ ਤੇਰੀ ਔਲਾਦ ਨੂੰ ਦੋਜ਼ਖ ਵਿੱਚ ਸਟਾਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਪੜ੍ਹਾਣਾ ਹੀ ਤੇ ਉਸ ਬੂਹੇ ਤੇ ਭੇਜ ਜਿਹੜਾ ਕਾਫਰ ਵਾਲੇ ਲਿਬਾਸ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਨਾ ਕਰੇ, ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੀ ਸੁन्नत ਦਾ ਮੁਤਾਲਬਾ करे। क्योंकि सबसे औला आला हमारा नबी, सबसे बाला सब नाल कह दो जरा, सबसे औला आला हमारा नबी, सबसे बाला वाला हमारा नबी, अपने मौला का प्यारा हमारा नबी, अरे दोनों आलम का दूल्हा हमारा नबी, सबसे औला। ایڈا آلہ نبی، ایڈا اچھی شان والا نبی ہوئے تو اس نبی دا طریقہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ تعالیٰ فرماندہ رسول دی زندگی وچ تواڈے واسطے بہترین نمونہ، تواڈے واسطے کی ہے؟ ساڈے نبی پاک دی زندگی کی ہے؟ بولو تے صحیح نا؟ کسے ہور دی زندگی حضور دی زندگی پاک دا مقابلہ کر سکتی ہے؟ بولو تے صحیح نا؟ تے میرے کملی والے حبیب نے تنگ کپڑے پائے نے یا کھلے کپڑے پائے نے؟ میرے حبیب نے عورتاں نو پردہ کرایا یا بے پرد رکھیا ہے؟ میرے کملی والے حبیب سرکار دیاں 12 شادیاں ہویاں نے، مگر کوئی کائنات دا بندہ یہ نہیں ثابت کر سکتا کہ سونے نبی دی کوئی زوجہ محترمہ کدی کوئی سامان لین آستے گلی بازار چاہیے ہوئے۔ ساری کائنات جان دیئے جنہ بیبیاں نو میرے اللہ نے نبی دی زوجہ ہون دا شرف دیتا ہے یا نبی دی بیٹی ہون دا شرف دیتا ہے، انہاں نو اللہ نے حیا دے اندر انج گنے ہیں کہ دنیا نے کدی انہاں دا سایہ بھی نہیں ویکھیا۔ انہاں نے بھوک نال گزارا کیتا ہے، صبر کیتا ہے، شکر کیتا ہے تے 4 دیواری وچ کیتا ہے۔ 4 دیواری جو باہر کدی آئیاں، تسی 3 سپارے قرآن کھول لو، نبی پاک دیاں 12 بیبیاں پاکاں وچوں کوئی بیبی تو انہوں بازار ہی نظر نہیں آئی۔ اگر بازار وچ رب نے بیان کیتی ہے نا نبی پاک دی شریعت آن تو بعد، تو پتہ کدی بی بی بیان کیتی ہے؟ پڑھا رب دا قرآن۔ رب سونے نے کی فرمایا سی کہ کافراں تے منافقاں دے پیچھے چلنا، کافراں منافقاں پیچھے چلنا، پر جدیاں 2-4 بیبیاں ہون او دے گھر دیاں لوڑاں بہتیاں ہوندیاں نے، یا جدیاں 12 ہون او دیاں بہتیاں ہوندیاں نے، یا ایک والے دیاں بہتیاں ہوندیاں نے؟ بولو تے صحیح نا؟ ایک والے دیاں لوڑاں بہتیاں ہوندیاں نے، 3-4 والے دیاں ہوندیاں نے بہتیاں لوڑاں، یا 12 والے دیاں؟ بولو تے صحیح نا؟ تے جنہ دیاں 12 ہیں وہ کتھے ہیں؟ 4 دیواری ہے۔ تے باہر کدی ہی؟ تبت یدا ابی تبت یدا ابی لہب وتب ما اغنى عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب۔ اللہ تعالیٰ فرماندا ہے ابو لہب برباد ہوئے۔ ابو لہب او دے دو میں ہاتھ ہلاک ہو گئے، بربادی اچ گیا۔
نہ انہوں مال نے فائدہ دیتا، نہ انہوں دے کسی کرتوت نے فائدہ دیتا۔ ان قریب شولے بھڑکن والی اگ وچ ہوے گا، وامرأتہ، اور وہ دی بڈھی بھی نال ہوئے گی، وہ دی بڈھی بھی۔ تو انہوں پتہ ہے سورت کدوں نازل ہوئی ہے؟ جدوں ابو لہب نے نبی پاک دی ذات نو پونکیا سی۔ یہ تو جان دے ہو نا، جدوں حضور نو صفا پہاڑی تے کملی والے نے سارے نو بلایا، اوتھے انہیں حضور نو بکواس کیتی تے اللہ تعالیٰ نے او دا منہ پنیا سی۔ رب نے فرمایا تو برباد ہے، میرا نبی تے آباد کرن آیا ہے۔ تے رب سونے نے نبی پاک دی عزت دا دفاع کیتا، گستاخ نو جواب دیتا، تے جواب وچ جیڑا تانا ماریا او دا عیب شمار کیتا، او کیے وامرأتہ حمالۃ الحطب۔ رب نے فرمایا تم ہی دوزخ جائے گا تے تیری وہ بڈھی بھی دوزخ جائے گی جیڑی راہواں وچ لکڑیاں چگ دیئے۔ راہواں وچ کی کر دیئے؟ اے اگ بالن واسطے نا صحرائی علاقہ سی تے اوتھے پھر لکڑیاں دا مسئلہ ہوندا سی، تو پھر اگ بالن واسطے ضرورت واسطے وہ لکڑیاں کٹھیاں کر دی سی ابو لہب دی بڈھی، انہیں بنڈل کو سر تے چکیا ہوندا سی تے نالے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت دی مخالفت کر دی سی، نالے لکڑیاں کٹھیاں کر دی سی۔ پورے قرآن شرع محمدی آن تو بعد جے تینوں کوئی بی بی بازار نظر آئے گی نہ تو ابو لہب دی ہے۔ ہن ابو لہب دی اصل کو 4 3 4 5 6 ہون گیا، کملی والے دیاں کنیاں نے 12۔ بول دے صحیح نہ تے راج کی دی آئی ہے؟ اگر ہوندا عورتاں دا باہر آنا قرآن دی نظر وچ خدا دی نظر وچ معمولی کام ہوندا، ہر ایک دی آندی ہے تے کوئی گل نہیں، لوڑ واسطے آنا ہی ہوندا ہے۔ اگر یہ کوئی عیب نہ ہوندا تے میرے رب نے گستاخ نو ادا تانا مارنا، گستاخ نو ادا تانا مارنا، میرے پروردگار نے گستاخ رسول نو، کافر نو، نبی پاک دی عزت دا دفاع کردیاں ناموس رسالت دے موضوع وچ صورت اتاری ہے تے رب نے کافر نو تانا کیڑا ماریا ہے؟ اوے کافرا، اوے او بڈھی تیری جڑی کتھے جاندی ہے؟ معلوم ہویا میرے رب دے نزدیک بڑا ہی پیڑا کام سی کہ عورتاں اپنیاں نو 4 دیواری چوں باہر بازاراں وچ چھڑ دینا، گلیاں وچ غیر محرماں دے سامنے آن دینا، میرے رب نو بڑا ہی پیڑا لگدا ہے۔ تاں کر کے بڑے ہی پاک رسول دے مقابلے وچ پھونکن والے بڑے ہی پلیت کافر نو، اپنے محبوب دے گستاخ نو میرے رب نے او جتھے جہنمی آکھے، جتھے برباد آکھے، جتھے ہلاک آکھے، اوتھے نال ہی میرے پروردگار نے اونوں تانا مارے کہ او دی او بڈھی جیڑی راہواں وچ آوندی ہے، رب نے دسے او جویں نبی نو پھونکن والا پیڑا لعنتی ہوندا ہے، او جویں نبی نو پھونکن والا برباد ہوندا ہے، اوویں ہی عورتاں باہر کڈن والا بھی برباد ہوندا ہے۔ ورنہ دسو یار قرآن ہے، قرآن مجید ہے۔ اگر کوئی گل کرے کہ شعیب علیہ السلام دیا بیٹیاں پانی لین گئیاں سن حضرت موسیٰ علیہ السلام نے، تے او اونا دی شریعت سی، ساڈے اودوں کرنا فی بیوت کننا نازل، ہن کرنا فی بیوت کننا آ گیا ہے۔ تے سونیا میرے رب دا ابو لہب دی بڈھی دا راہواں نال رب نے عذر بھی ذکر کیتا ہے، اور جنہاں نے آکھنا ہی ضرورت ہے، اللہ نے فرمایا لکڑیاں لین آوندی، عذر بھی نال رکھ کے رب نے فرمایا تیری وہ بڈھی بھی جیڑی کتھے پھردی ہے۔ رب نے تانا مار کے دسیا ہے کہ ابو لہب دیاں باہر پھرن گیاں، محمدی عورتاں باہر نہیں پھردیاں، 4 دیواری اج بند رہندیاں نے۔ تے جے لوڑ دی گل کرو تے بندے ہو الرجال قوامون علی النساء،
मर्दां दे उत्ते हाकिम ते तुहानू बनाया। हाकिम कौन होए? अपनी हैसियत भी याद कर लो अज, ते इन्नी ना याद कर लो कि घर जाके कुट खान लग, ओनू ना जाके दस्सिओ कि असीं हाकिम हां। ਉਹਨੂੰ ਆਖੋ ਤੂੰ ਹੀ ਲੈ ਆਉਣਾ ਤੇ ਤੂੰ ਹੀ ਪਕਾਣਾ ਤੇ ਤੂੰ ਹੀ ਖੁਸ਼ੀ ਗਮੀ ਤੇ ਜਾਣਾ ਹੀ, ਤੂੰ ਹੀ ਸਰਦਾਰ ਹੈ ਮੇਰੀ। ਉਹਨੂੰ ਨਾ ਦੱਸਿਓ, ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਚੇਤਾ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋਗੇ ਅਸੀਂ ਵੀ ਹਾਕਮ ਹਾਂ, ਅਸੀਂ ਵੀ ਕੀ ਹਾਂ, ਬਾਕੀ ਫੈਸਲੇ ਤੇਰੇ ਹੀ ਨੇ। ਅਸੀਂ ਹਾਕਮ ਹਾਂ, ਮੌਲਵੀ ਨੇ ਕਹਿ ਛੱਡਿਆ ਜਿਹਦੀ ਕੋਈ ਹੈਸੀਅਤ ਨਹੀਂ। ਹਾਂਜੀ, ਆਪਣੀ हैसियत याद रखियो, मते सुबह कुछ होर होया होए। अर्रिजालु कव्वामून अलन निसा, रब फरमांदा है मर्द औरतां दे जिंदगी दे बंदोबस्त करन वाले ने, हाकिम ने, कव्वामून। ਇਹਦੇ ਅੰਦਰ ਹਾਕਮੀਅਤ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ। ਹਾਕਮੀਅਤ ਸਿਰਫ ਹੁਕਮ ਚਲਾਉਣ ਨੂੰ ਨਹੀਂ ਆਂਦੇ, ਆਪਣੇ ਮਾਤਹਤ ਦੀ ਕਫਾਲਤ ਕਰਨ ਨੂੰ ਵੀ ਆਂਦੇ ਨੇ। मर्द हाकिम है क्या मतलब? अपनी बीबी दिया जिंदगी दिया जरूरियात नू पूरा करने वाला है। जेड़ा मर्द अपनी बीबी दी जरूरियात जिंदगी दिया पूरियां ना कर सकता होवे, ओ ना हाकिम ना मर्द। मर्द हुंदा है जेड़ा औरतां दियां जरूरतां पूरियां करदा है, जिवें मेरे पाक नबी सरकार ने कीतियां ने, जिवें हजरत मौला अली मुश्किल कुशा ने कीतियां ने, कि औरत नू चार दीवारी चों बाहर आउण दी जरूरत होए ही ना। किन्नियां शादियां? 12। ते किसी नू बाहर आउण दी लोड़ पई? बोलदे सही। असी उस मर्द दे उम्मती हां। अंदाजा कर, मेरे नबी ने 12 विआह करके असल तेनू मैनू दसना सी, ओए बंदे खुदा दिओ, तुहाडा नबी ओ मर्द है जिन्हें 12 वसा लईयां ने, शर्म करियो, एक नू चंगी तरह वसा लिया जे। चंगी तरह दा मतलब है चार दीवारी च रख के। चंगी तरह का यह मतलब नहीं कि सुरखी पाउडर ला के शैंपू शूंपू ला के बाजार भेज छड़े तो आप ही कारोबार से टुट जाए। उन्हें आखिर मासी के मुंडे का विआह है तो विआह तू वेख्या तो मैं कम करावां, तो तू फौतगी हो गई है तो फातिहा तू पढ़िया तो काम मैं करावां, पिंडू गड्डी चली है बीबियां दी। भैनों शहीदां दे पेके ओदी मासी बहुत हो गई है, उन्हां दी बरादरी वास्ते ऐलान है, गड्डी कराइए, जिन्हां जिन्हां ने जाना है वो गड्डी च पैक हो। लै फिर इधरों आई आ नत्थां ते इधरों आई आ फत्तां ते इधरों आई आ फीडां ते इधरों आई आ मीदां ते सारियां आन गड्डियां च बैठियां ने ते गड्डी उन्हां चुक्की ते जा सट्टी अगले वेड़े। ओए खुदा दे घर च हज करन वास्ते ते महरम तो बगैर नहीं जा सकती। तवज्जो नहीं फरमाई जी। इत्थे की तमाशा बनिया? जा सकती हो ते इत्थे बोलो तो सही ना। मैं माफ करांगा जे किसी दी बीबी का नाम नत्था फत्ता होए तो माफ। मैं तो वैसे गल की हाँ, मैं समझ गया पिंड थां है, हो सकता इस तरह, लेकिन मेरा कहने का मतलब ये वे कि जदों इंज बीबियां कट्ठियां करके जांदियां ने, ये कित्थे लिखिया है? वो कौन हाकिम है? मर्द हाकिम है कि बीबी हाकिम है? इंतजाम बंदे दे जिम्मे में कि बीबी दे जिम्मे में? अपनी हैसियत ते पछाणो पहला। उधर लाड़े दी अम्मा जो विआह कर दिए आंदी है ट्रक जहेज का लैना है, मोटरसाइकिल लैना है, वाशिंग मशीन, सिलाई मशीन, ड्रायर मशीन, नाल मैं इस्त्री स्टैंड, शोकेस, बेड, सोफा, डिनर सेट, डाइनिंग टेबल, मैं सारा कुछ लेना है। बंदा पूछे कि तू जिन्हों विआह लगी उन्होंने अगलियां दी कुड़ी नाल ओदा पहला टेस्ट कराया ही, वो मुंडा भी है कि नहीं?
ਬੰਦਾ ਕੌਣ ਹੈ? ਜਿਹਨੂੰ ਲੈ ਕੇ ਆਉਣ ਲੱਗੀ ਉਹ ਬੰਦਾ ਹੈ, ਜਾਂ ਜਿਹਦੇ ਘਰ ਆਉਣ ਲੱਗੀ ਉਹ ਬੰਦਾ ਹੈ? ਮੁੰਡੇ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਕਿ ਜਿਹੜਾ ਤੂੰ ਜੰਮਿਆ ਸੀ ਉਹ ਮੁੰਡਾ ਹੀ ਹੈ? ਜੇ ਉਹ ਆਖੇ ਮੁੰਡਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਕਿ ਬੈੱਡ ਹੁੰਦਾ ਹੈ ਘਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਮਸ਼ੀਨ ਸ਼ਸ਼ੀਨ ਫਰਿੱਜ ਉਹ ਹੁੰਦੀ ਹੈ ਘਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਤੇ ਜੇ ਤੇਰਾ ਮੁੰਡਾ ਹੈ ਮਰਦ, ਜੇ ਤੂੰ ਹੈ ਮਰਦ ਦੀ ਮਾਂ, ਤੇ ਫਿਰ ਕੁੜੀ ਨੂੰ ਮੁਤਾਲਬਾ ਨਾ ਕਰ, ਇਹਨਾਂ ਸ਼ੈਵਾਂ ਨੂੰ ਮੁਹੱਈਆ ਕਰਨਾ ਮਰਦ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ 12 ਵਿਆਹ ਫਰਮਾਏ ਨੇ, ਕਿਹੜੀ ਬੀਬੀ ਕੋਲੋਂ ਜਹੇਜ਼ ਲਿਆ ਬਈ? ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਨਾ। ਆਪਣੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਦੇ ਤੇ ਦੇ ਹੈ, ਤੇ ਇੱਥੇ ਤੇ ਭਾਈ ਲਿਸਟ ਜਾਂਦੀ ਹੈ ਪੂਰੀ। ਅੱਛਾ ਰਿਸ਼ਤਾ ਲੈਣ ਵਾਲੇ ਜਾਂਦੇ, ਅੱਛਾ ਤੁਹਾਡੀ ਕੁੜੀ ਦਾ ਸਾਡੇ ਮੁੰਡੇ ਨਾਲ ਵਿਆਹ ਹੈ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਹੇਜ਼ ਕਿੰਨਾ ਹੋਣਾ? ਇੱਕ ਟਰੱਕ ਹੋਣਾ ਕਿ 2 ਟਰੱਕ ਹੋਣਾ? ਇੱਥੇ ਮਰਦ ਨੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ, ਤਵੱਜੋ ਇੱਥੇ ਮਰਦ ਨੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕਦੀ ਆਪਣੀ ਕਮਾਈ ਦੀ ਥਾਲੀ ਵਿੱਚ ਰੋਟੀ ਨਹੀਂ ਖਾਧੀ। क्या मर्दानगी है यार, क्या मर्द ने जेड़े कदी अपनी जेब दे विचों खर्च करके किसी चारपाई ते नहीं सुते, जिन्हां दी मंजी बुढ़ी दी, जिन्हां दी थाली, जिन्हां दी कौली बुढ़ी दी, ते जिन्हां नूं जमदियां उम्मीद हुंदी है कि रिश्ता उत्थे करना है, जेड़ी बीबी आए ते नाल पूरा घर समान नाल भर छड़े। बंदा पूछे यार तू अपना टेस्ट, यकीन मनो इन्हां दे टेस्ट कराओ, इन्हां दे टेस्ट कराओ कि मर्द ने या जनाने ने। क्यों बीबियां को मुतालबा करते हैं समान का? बंदे जो ए ने ये अगले दी धी भैन लियाउण, जिवें नबी दी सुन्नत है ते घर दी जो जरूरत है, ओए तुसी मुहम्मद अरबी दे उम्मती हो, मेरे नबी घर खुद लोड़ पूरी करदे सन। ओ जेड़ी घर दी लोड़ है तू मर्द है तू पूरी कर, औरत घर समान लियाउण वास्ते नहीं आउंदी, मर्द दी इज्जत दी अमानत बन के आउंदी है। पता ही नहीं औरत कादे वास्ते, औरत नमाइश वास्ते दे, मर्द जनाने क्योंकि ये बेचारे मुहताज है, ये कोल सामान जरूरियात जिंदगी नहीं, वो बीबी लेके आएगी तो तू मर्द का दे। मुछा उग पैन नाल मर्द नहीं बनते, जिंदगी दे बंदोबस्त करने वाले मर्द होंदे ने। कदी अपनी कमाई दी मंजी ते नहीं सुता, कदी अपनी कमाई दी कौली च नहीं खादा है, कदी अपनी कमाई दी मशीन नाल कपड़े नहीं धोते। ना मुरादा तू मर्द है, शर्म नहीं आउंदी। और इस जमाने दी लानत वेखो, कमांदा फिर भी मर्दी है, औरत नूं जहेज बना के कौन देंदा है? कुड़ी दा प्यो। पर एहसान किदा बनिया? कुड़ी दा। सस जिदन कौली नूं हथ लाएगी उदन खैर नहीं। बंदे कोलों में चमचा टुट गया तो यदि ऐसी दी तैसी, इवें आया फिर भी मर्द दी कमाई नाल है, मगर एहसान किदा बनया? औरत दा। सदके जावा इस्लाम तू, लानत ऐसे रिवाज पे जेड़ी खर्चा मर्द दा करावे पर शान औरत दी बनावे। सदके जाइए इस्लाम तू, इस्लाम आंदा है मर्दे तू खर्चा कर खा ते ना ले जहेज वड्डे वड्डे, घर दियां लोड़ां पूरियां कर, जदों तू जरूरत दा बंदोबस्त करेगा के मर्तबा तेरा ऊंचा होवेगा, फिर हुक्म भी तेरा होवेगा, बर्तरी भी तेरी होवेगी, शान भी तेरा होवेगा। फिर शान नाल टुर। फिर मौला अली जो बाजार च आउंदे ने ते उन्हां दी टौर वेखण वाली हुंदी, इत्थे मर्द लगे फिरदे ने। कमाल है यार, मैं ते कमाल है, आंदा मैं जहेज च कार लैनी, ना मुरादा लत्तां कोई नहीं तुर लै खलै। ते जे एडा शौक है नवाबियां दा ते कमाई करके लै, बीबी कोलों लैण वाला कोई मर्द थोड़ी हुंदा है। बोलो ते सही ना, ये हुंदा है। ये परेशान ना होया जे जिन्हां दे ब्याह होने ने उन्हां नूं मैं मर्द बनन दा तरीका सिखाण दियां।
ہاں جی اپنے بیاہ تو پہلا اپنے اپنے بندوبست کرو بیبیاں تو امید رکھن والے ہجڑے ہوندے نے مرداں دے بندوبست اپنے ہوندے نے ذوق نال بول ذرا سونیا ذرا اکھ تے کھولنا دھیان کر کیڑے رائے ٹرے ہیں فرمایا لا تطع الکافرین والمنافقین کافران دے راہ تے نہ ٹریا جے پہلا سپارہ کھول الحمد تو لے کے آخری سپارے دے آخر جا الناس تک نہ تینوں میرے پاک نبی دی کوئی بیوی قرآن دے اندر باہر نظر آئے گی نہ میرے پاک نبی دی کوئی بیٹی قرآن نظر آئے گی باہر پھر دی راواں دے اندر اگر اوتھے راواں وچ بازاراں وچ عورتاں بے پرد نظر آئیاں نے ابو لہب دی بیوی ہے میرے رب نے دسیا اے او لوگو تساں میرے پاک محمد کریم دے طریقے تے چلے آجے محمدی بنے آجے غیرت نال زندگی بسر کرے آجے عورتاں نو چار دیواری اج بٹھایا جے اور اپنیاں بیبیاں نو ابو لہب وانگو چار دیواری تو باہر بازار تے راہ وچ نہ بھیجیا جے آج کل تے ملا بھی مگر بٹھائی کھڑا ہوندا ہے منہ ننگا ہے کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کوئی مولوی داڑھی والا تقریر کردا ہوندا ہے آندا چہرے کا پردہ فرض نہیں ہے چہرے کا پردہ تو بندہ پوچھے پردہ ہوندا کدا ستن دا پردہ ہوندا اے او دے ستر ہے پردہ دے منہ نہیں کرنا ہے نا توجہ نہیں فرمائی جائے کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی جہاں میں آگ لگاتی پھرے گی بو لہبی مولوی اعلان کیتی کھڑے اپنی بچیوں کو قرآن حفظ کرانے کے لیے بھیجے جامعہ للبنات جامعہ بندہ پوچھے قرآن حفظ کرنا فرض ہے یا چار دیواری بہنا فرض ہے بولو تو صحیح نا ہے تو بندہ پوچھے اے مولوی قرآن دا نام لے کے قرآن دا نام لے کے ابو لہب دے طریقے نو پیا رواج دینا اوے کوئی بی بی حافظ بندی اگر چار دیواری اپنی وچ رہ کے تے سعادت والی گل ہے اگر نہیں بندی پر اپنی چار دیواری بچا کے بیٹھی ہے پھر بھی سعادت والی گل ہے پر نہ مرادا چار دیواری جو باہر نکلنا اے تے خباثت تو سوا کچھ نہیں تے قرآن دا نام لے کے باہر کڈی جانا ہے کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی جہاں میں آگ لگاتی پھرے گی بو لہبی شاعر نے انج دے مولوی نو ویکھ کے آکھیا یار کنوں پتہ سی مولوی نا نبی پاک دا لے گا تے طریقے کدے دے گا ابو لہب دے کدے طریقے بولو دے صحیح نا ابو لہب دے طریقے تے نا کملی والے دا او ظالمو شرم کرو جدا نام لیندے ہو نا راہ بھی او دا ہی دسو اے دنیا رس جائے دنیا پیار کرے کوئی فرق نہیں پیندا کیوں فرق او دے نال پیندا ہے جدے صدقے رب نے دنیا نو قائم فرمایا ہے اگر وہ محبوب ناراض ہو گیا نا تے نہ دنیا جوگے رہو گے تے نہ آخرت جوگے رہو گے توجہ نہیں فرمائی تے رب نے کی فرمایا لا تطیع الکافرین والمنافقین کافراں تے منافقاں مگر ٹرنا بولو تے صحیح نا ٹرنا ہے
نہیں ٹرنا، ٹرنا ہے ایمان جمع کرو، عمل صالح جمع کرو، اے دے اندر رب نے تیرے میرے واسطے نجات پیدا فرمائی۔ دوستو انہاں لفظاں نال ہی دعا کرنے ہاں مولا کائنات جل وعلا صدقہ اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا حضور دے راہ تے قائم فرمائے، اتباع سنت عطا فرمائے، دین دی تابعداری عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ریکارڈنگ سن لیا ٹھیک ہے جی؟ ہاں جی اللہ اللہ فرماندا ہے عشق جنہاں دی ہڈی رچیا تے رہندے چپ چھپاتے وچ ناتے او دعا قبولی تد ہون باہو باہو دعا قبولی تد ہون باہو جد یاراں یار بچھاتے دے بندیا اللہ والا ہو کے اللہ دے راہ دے اتے ٹرنا اللہ واسطے حضرت سیدنا بن دیکھے پاک نبی سرکار نال عشق کرن والے اویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے کول جدو حرم بن حیان آئے ملاقات کرن دی خاطر ہے او بھی اللہ دا ولی ہے نبی دا دیوانہ ہے قرآن دا پابند ہے ملن واسطے حضرت حرم بن حیان آئے نے حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ دے کول آن کے سلام کیتا وے حضرت اویس کرنی سرکار نے سلام دا جواب دیتا فرمایا سنا بیلیا کدھر آیا میں او بزرگ فرماندے نے یارا میرا دل اداس ہویا ہے میں دل کیتا میں تواڈی ملاقات کراں تواڈی دید کراں تواڈے نال وقت گزاراں حضرت اویس کرنی فرماندے نے فرمایا لگدا ہے تیرا دل حالے اللہ نال نہیں لگا جے رب نال لگ جاندا پھر ساڈے تو اداس نہیں سی ہونا ہے وہ بھی اللہ والا ہے
رب دا بندہ ہے مگر ویسے کرنی فرما رہے نے او خدا دے بندیا اس دنیا دے اندر اگر ایمان دے اتے ایسا مر گئے اگے رب سونا جمع فرما دے وے گا او اپنی ملاقاتاں تے پھر اوتھے بھی ہو جان گیاں اگر تیرا دل رب نال لگا ہوندا مولا دی یاد نال لگا ہوندا پھر تو اوتھے بیٹھ کے رب رب کرنا سی اپنے رب واسطے وقت گزارنا سی میرے واسطے تو نہیں سی ٹر کے آنا حضرت ویسے کرنی سرکار نے انہاں نو درجات دی بلندی دا مانا سمجھایا کہ کیویں فیض لینا ہے کیویں رب دے نیڑے ہونا ہے کیویں اپنی نیت نو خالص کرنا وے او پیر باو سرکار نے جو فرمایا ہے کہ خدا دے بندیا رب دا بندہ او ہوندا ہے اسم اعظم نال وضو کردا ہے تے وحدت دے دریا وچ ہمیشہ تیردا رہندا آمنوا وعملوا الصالحات اے ہوئی ایمان اے ہوئی نیکی ہے جنوں پیر باو فرماندا ہے ایمان سلامت ہر کوئی منگدا پر عشق سلامت کوئی ہو منگن ایمانی شرماون عشقوں پر دل نو غیرت ہوئی منزل تے یارا عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی عشق سلامت رکھی باہوں باہوں عشق سلامتی رکھی باہوں میں ایمان نو دیا دھروئی واسطے جیندے کہ غیر دا خیال دل وچ لیاندا تے رب نے شان دتی مسلم شریف دی حدیث ہے فرمایا اویس کرنی او بندہ ہے صحابہ فرماندے نے اللہ تعالیٰ تے جو قسم پا دے رب سونا او دی قسم نو پورا فرما چھڑدا یا اللہ تینو قسم ہے فلانا کام کر دے اللہ تعالیٰ ضرور کردا ہے کادے نال جد یاراں یار پیر باو فرماندا ہے دعاواں قبول ہون باہو جد یاراں یار یاری لا کے تے ویکھیے رب نال پھر ویکھ رب سونا اپنے رحمت دے بارے نیارے کنج فرماندا ہے میرے دوستو اللہ تعالی سانو اپنے واسطے زندہ رہن دی اپنی ذات واسطے مرنے دی توفیق عطا فرمائے اپنا بنا کے رکھے اپنا بنا کے مارے دارین دی سعادت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین جی میرے علاقے کے کچھ سید ہیں وہ کہتے ہیں کہ ہم سید ہیں ہمیں کچھ نہیں ہوگا تو کچھ نہیں نہ ہوگا جڑا سید ہے انہوں کی ہونا ہے ہم رسول کا خون ہم رسول پاک کی اولاد ہیں ہم بخشے ہوئے ہیں تفصیل سے جواب انشاءاللہ
یا اللہ بخشے ہوئے ہیں. ویکھو بھائی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم جدو حضور دا ذکر ہے کیا کرو صلی اللہ. آپ سرکار نے کوئی اجارہ داری نہیں دیتی کہ میں محمد صلی اللہ علیہ وسلم جیڑا میرا خون ہے وہ میرا انج ہو گیا کہ وہ میرے تو دور نہیں ہو سکتا تے وہ بس بخشیا ہی ہے تے وہ جنتی ہے بس جو مرضی کری جائے. نبی پاک نے جڑا دین دیتا ہے وہ اجارہ داری دا نہیں. نبی پاک نے اپنا خاندان اپنا قبیلہ اپنی برادری منوان واسطے اعلان نبوت نہیں فرمایا. نبی پاک سرکار نے اللہ دا تعلق منوان واسطے اعلان نبوت فرمایا. اللہ تعالی دا تعلق جس بندے نال ہوے او دا نبی نال تعلق ہے. جدا اللہ نال تعلق نہ ہوئے او دا نبی نال تعلق ہے. چاہے وہ ابو لہب ہوئے. دین ضروری ہے. کی ضروری ہے؟ قوم نہیں. قوم ضروری اگر برادری خون ضروری ہوندا تے پہلا خلیفہ صدیق اکبر نہ ہوندا مولا علی ہوندا. بولو تے صحیح. لیکن اوتھے کون بنیا ہے؟ صدیق اکبر. کیوں صحابہ دا اجماع ہویا ہے؟ کیونکہ انہاں دی مناسبت نبی پاک نال بہتی سی صحابہ نے انہاں نوں جمع کر لیا. نبی پاک برادری منوان جیڑا کوئی سید ہے پورے قرآن سیداں واسطے کوئی وکھرے حکم نہیں آئے. اینا آیا ہے کہ نبی دے قرابت داران دی تعظیم کرو لیکن یہ نہیں آیا کہ سیدو تو انہوں چھٹی ہے معافی ہے لگے پھرو پجے رہو. نہیں جی میں شریعت بیان ہوئی ہے عام لوگاں واسطے انجی بیان ہوئی ہے نبی دے خاندان اور اہل بیت واسطے. جیڑا شریعت نال تعلق رکھے گا وہ نبی پاک نال تعلق جوڑتا جائے گا اپنا. وہ پاویں موچی ہوئے کمیار ہوئے خان ہوئے. جیڑا شریعت نال تعلق رکھے گا نبی پاک دا تعلق دار ہے. جیڑا شریعت نال تعلق نہ رکھے گا او دا نبی پاک نال تعلق نہ ہوئے گا. پاویں وہ سید ہوئے موچی ہوئے شریعت نال تعلق رکھے محبوب کریم دی نگاہ وچ او بھی اعلیٰ ہے تے پاک ہے. ارائیے نبی پاک دی شریعت دی پابندی کرے او بھی اعلیٰ ہے تے پاک ہے. جاٹے نبی پاک دی شریعت تے عمل کرے اعلیٰ ہے پاک ہے. موچیے شریعت تے عمل کرے اعلیٰ ہے پاک ہے. کمیارے شریعت تے عمل کرے اعلیٰ ہے پاک ہے. سید بھی شریعت تے عمل کرے گا اعلیٰ بھی ہے تے پاکاں دا پاک بھی ہے. مگر جے آکھے کہ شریعت تو بغیر تے بھائی کوئی اجارہ داری کوئی ڈیرہ داری اے خدا دا دین ہے. کدا دین ہے بولو؟ اے خدا دا دین ہے. جیڑا خدا دا ہوئے گا وہی میرے مصطفیٰ دا ہوئے گا. بولو تے صحیح نا. جیڑا خدا دا نہیں ہو حضور دا بھی پاویں کوئی سید ہوئے پاویں کوئی جٹ ہوئے پاویں کوئی مراسی ہوئے. بخاری شریف دی حدیث ہے. دیکھو خون دی گل آئی ہے تے بخاری شریف دی حدیث ہے لیسو آبائی. حضور نے فرمایا ان ابن فلان لیسو من اہلی فلانے میرے نہیں میرا خاندان نہیں. محدثین فرماندے نے نبی پاک نے گل کیتی سی ابو لہب دی چاچا لگدا کی لگدا ہی تے فرمایا فلانے میرے نہیں. حالانکہ نسب ہے حالانکہ
معلوم ہویا صرف نسب نال کچھ نہیں بندا، بندا ہے تے مصطفیٰ دی شریعت نال بندا ہے۔ شریعت دا پابند ہونا ضروری ہے۔ سید اگر کفر کرے گا تے کافر ہے، اگر گمراہی کردا ہے تے گمراہ ہے۔ ہاں اگر کفر تے گمراہی نہیں کردا، عقیدہ اہل سنت والا ہے لیکن فسق و فجور کردا ہے، برائیاں کردا ہے، تے انہوں نہ کافر کہہ سکنے ہیں نہ گمراہ کہہ سکنے ہیں۔ ہاتھ بننا گے کہ شاہ جی اپنے نانے نو یاد کرو، لیکن تعظیم کران گے، کیوں کہ نبی پاک دا قرابت دار ہے۔ اللہم یا رب ذوالجلال سن لے دعاواں کالی کڑتی آلے دیاں، کھلو کھلو کے منگدا ہی پیا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد